بالبرخیا ایک پل وچ بلقیس دا تخت لیا سکدے شاہ نے عالم کعبے وچ کر روز نماز ادا سکدے حسنین دانا سکدے جلدی نہیں سنی دی او تا بھاوے نہ بولے پر جن کو پتہ حضور سن دل او ضرور آخر سبحان اللہ سن مارے مشکل وچ حسنین دانا سجدے وال بھائی غلام شبیر صاحب توفہ دیتے میں آکھنا چاہنا کہ حقیقت دے پردے کھلے دے محمد چلاؤ سبحان اللہ ہر حوالے نال سوڑن کہ پھر آمیں کوئی تو پہلے کہ